اللہ نے فرمایا جبریل ویکھ میرا یار پریشان ہے، عرض کی تھی یا اللہ حکم ہوے، اللہ نے فرمایا یار تے وحی لے جاؤ، جبریل نے عرض کی تھی یا اللہ کی جا کے عرض کراؤ، اللہ نے فرمایا والضحی واللیل اذا سجا ما ودعك ربك وما قلع، اللہ نے فرمایا کملی والے آؤ، مینوں تیرے چڑھدے دن ورگے مکھ دی قسم ہے، مینوں تیری کالیاں زلفاں دی قسم ہے، نوجوانوں جے پتر ناراض ہو کے لیٹ جائے تے ماں پتر دا سر گودی چ رکھ لیندی ہے، ماں کدے چہرے تے ہاتھ پھیر دی ہے، کدے پتر دیاں زلفاں تے ہاتھ پھیر دی ہے، تے ماں کہندی ہے کیوں دکھی ہے، دلا تے شدی کہہ رہے تھے ماں تے کوئی نہیں، اللہ نے اپنی قدرت دا ہتھیار دے چہرے تے پھیرے آؤ، فرمایا تیرے چہرے دی قسم ہے، مینوں تیریاں زلفاں دی قسم ہے، عرض کی تھی یا اللہ مینوں چاچی نے مینا ماریا ہے، تیرے رب نے تینوں چھوڑ دیتا ہے، اللہ فرمایا کملی والے چبلاں پہ مار دی ہے، فرمایا ما بدعک ربک وما قلع، اللہ نے فرمایا سونیا یار دیکھو جب ہوے چھڑیا نہیں جاتا تے جدے یار دا چہرہ ہی بدو ہائے ہوے انہوں کون چھڑ سکتا، اللہ نے فرمایا کملی والے مینوں تیرے چہرے دی قسم ہے، مینوں تیری کالی رات ورگیاں زلفاں دی قسم ہے، قاضی حبیب اللہ صاحب، بھائی بشارت، بھائی شکیل، محسن حیدری، علامہ شکیل صاحب، چاچی نے مینا ماریا سی، تیرے رب نے تینوں چھڑ دیتا ہے، اللہ جواب ہی میں دے دیتا، اللہ نے فرمایا ما بدعک ربک، اللہ نے فرمایا کملی والیا تیرے رب نے تینوں نہیں چھڑیا، تیرے رب نے تینوں نہیں چھڑیا، یہ کہندی ہے تیرے رب نے تینوں ہی چھڑ دیتا ہے، اللہ فرمایا تیرے رب نے تینوں نہیں چھڑیا، اللہ نے چاچی دے میں نے دا جواب دیتا، فرمایا تیرا رب کہہ کے دسنا چاہنا اسی کل بھی تیرے ہی سا، اسی اج بھی تیرے ہی